لئن شکرتم لأزیدنکم لئن کفرتم ان عذابی لشدید لئن شکرتم تسی شکر کر دے رہو گے شکر کرو گے اللہ رب العالمین فرماندے نے میں اپنے بندیاں نو ہور دیتی جاواں گا جدوں منگل میں اودوں عطا کر دیواں گا جنہ منگل میں اونا ہی عطا کر دیواں گا سونیا شکر کا اس مالک دا جن نے رات بھی دنوں کھلایا پلایا دن بھی تینوں کھلایا پلایا اس مالک دا شکریہ ہر ویلے ادا کردا رہے لئن کفرتم ان عذابی لشدید تے جے اللہ دیاں نعمتاں دا شکر ادا نہ کرے گا انکار کرے گا کفر کرے گا تے اللہ فرماندے نے اللہ رب العالمین کہہ رہے نے لئن کفرتم ان عذابی لشدید میرا عذاب بڑا سخت میرا عذاب بڑا سخت میریاں دتیاں چیزاں کھا کے میریاں دتیاں چیزاں ہنڈا کے تے میرے نال کفر کرے انہاں چیزاں دے نہ شکری کرے میرا عذاب بڑا سخت ہے